بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑا کر، لکھنا نہیں آتا تو میری جان پڑا کر، ہو جائے گی مشکل آسان پڑا کر، لا ریب تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر، آ جائے گا رضوان تجھے جینے کا طریقہ، آ جائے گا رضوان تجھے جینے کا طریقہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ اب انتظار کی گھڑیاں ختم ہوتی ہیں، میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے سائیوال سے آئے ہوئے مہمان قاری قرآن شیریں بیان حضرت مولانا قاری محمد الیاس مدنی حافظہ اللہ تعالی، وہ آئیں اور خطاب فرمائیں۔ حضرت مولانا قاری محمد الیاس مدنی حافظہ اللہ تعالی۔ الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں، ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں، بھلائی بھلائی ہے میرے سرکار کی باتیں۔ گریں گے تاج قدموں میں نبی کا بن کے تو دیکھو، گریں گے تاج قدموں میں نبی کا بن کے تو دیکھو، صحابہ نے سکھائی ہے میرے سرکار کی باتیں، بھلائی بھلائی ہے میرے سرکار کی باتیں۔ خزانہ مل گیا گویا
جہاں میں درد مندوں کو خزانہ مل گیا گویا، جہاں میں درد مندوں کو غریبوں کی کمائی ہے، میرے سرکار کی باتیں بھلائی ہی بھلائی ہے، میرے سرکار کی باتیں بنے صدیق فاروق کو غنیوں حیدر کرار، بنے صدیق فاروق کو غنیوں حیدر کرار، وہ جن کے من کو بھائی ہیں، میرے سرکار کی باتیں بھلائی ہی بھلائی ہے، میرے سرکار کی باتیں ہوئی تدفین نفرت کی، بہاروں کے چمن مہکے ہوئی تدفین نفرت کی، وفاؤں کے چمن مہکے محبت کی دہائی ہے، میرے سرکار کی باتیں بھلائی ہی بھلائی ہے، میرے سرکار کی باتیں بغیر ان کی اطاعت کے عبادت ہے ریاکاری، بغیر ان کی اطاعت کے عبادت ہے ریاکاری، خدا سے آشنائی ہے، میرے سرکار کی باتیں بھلائی بھلائی ہے، میرے سرکار کی باتیں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دبا میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا، سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا۔ اللہ تعالیٰ تمام احباب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرمانا۔ جنہیں پائی جانا چاہتے ہو وہ چلے جاؤ تاکہ میں پتہ لگ جائے بھی دو چار جڑے بیٹھے نے میں انہوں نے گل کر لوں، جڑے جانا چاہتے ہو تسلی نال چلے جاؤ، تے جڑے کو دو چار منٹ بہنا چاہتے ہو وہ بہ جو آرام۔ اللہ تن جزائے خیر۔ حضرات اچھا ایک اور گل، جی تسی تھک گئے ہو تو میں دعا کرا دینا، دعا کرا دی۔ میرے سیر بھی کوئی تقریر نہیں چڑھی ہوئی بھی میں ضرور کڈ کے ہی جانی تواڈے تے، توجہ ہے وے کو تھوڑی دیر بہ جاؤ گے۔ اللہ تعالی دی بے شمار نعمتاں دے وچوں ایک بڑی اہم اور عظیم نعمت اے ساڈی زبان ہے۔ زبان اللہ تعالی دی بہت بڑی نعمت، سانو اپنی زبان دا
درست استعمال کرنا چاہیے. یہ زبان اللہ تعالیٰ دی اتنی بڑی نعمت ہے، اس نعمت دی قدر تے وہی جاندا ہوئے گا نا جنہوں اللہ بولن دی طاقت نہیں دیتی. پھر اس زبان دا کام صرف بولنا ہی نہیں، یہ اللہ تعالیٰ نے ہر بندے نو ایک بہترین قسم دی لیبارٹری عطا کی تھی. اس زبان دے ذریعے سانوں پتہ چل جاندہ ہے اسی جو کھا رہے ہیں او دا ذائقہ پھکا ہے، میٹھا ہے یا کڑوا ہے. میں ایک رسالے اندر پڑھ رہا سی، امریکہ دے رہنے والا ایک بندہ، دنیا دولت چودہ بڑا نام، بڑا پیسہ انہوں پتہ ہی نہیں میری کتھے کتھے جائیداد. اللہ تعالیٰ نے اس بندے نو ایک نعمت تو محروم رکھے. وہ نعمت کیڑی ہے؟ زبان تے ذائقہ موجود نہیں. وہ جو کھاندا ہے او دے واسطے او صابنی، جو کھاندا ہے او دے واسطے او توڑی، اور وہ کہندا ہے میرے کو میریاں ساریاں دولتاں لے لو، ساریاں کوٹھیاں لے لو، ساریاں گڈیاں لے لو، ساری شہرت میری لے لو، پر میری زبان دا ذائقہ میں نو لے آ دیا. پر اللہ تعالیٰ نے ذائقہ عطا نہیں کی. یہ چھوٹی جی نعمت نہیں، بڑی وڈی نعمت ہے اللہ تعالیٰ. اے ویکھو نا، بعض دفعہ بندے نو بخار ہو جائے، کوئی مسئلہ بن جاتی ہے، زبان ساڑی خشک ہو جائے نا، اللہ تعالیٰ نے زبان دے اندر ایک ایسی چیز فٹ کیتی ہے، جو تسی ہلاندے ہو، جو تسی کوئی چیز کھانے والی منہ چ پاندے ہو تے تہاڈی زبان وچوں پانی جاری ہو جائے، اس چیز نو نرم کرن لگ پیندا. تے جے اے پانی جاری نہ ہوئے تے اے بھی بڑی وڈی بیماری. بندہ کہندا میری زبان خشک ہو گئی ہے، جو کھانا میری زبان مسلی جاندی ہے، رگڑی جاندی ہے. اپنی زبان دی حفاظت کرو. ایک نوجوان نا وہ شہر گیا سی، واپس آیا پہ تے بابا جی نے پوچھا بھی جوانا تو کتھے گیا سی؟ کہنے لگا جی میں گیا سی میاں چمیں. کی کرن گیا سی؟ بابا جی میں میدے دا مسئلہ رہندا ہے تے میں فلان جڑا بڑا مشہور حکیم ہے نا او دے کولوں دوائی لین گیا سی. پھر لین دوائی جی لین فرق پیا جی، بڑی چنگی دوائی دیتی انہیں. تے بابا کہندا ہے پھر لیا مینوں ذرا وخا تے سی بھی وہ دوائی کیڑی ہے تے حکیم تیرے کی پایا تیری دوائی وچ؟ تو بندہ ہس کے کہندا بابا جی خیر انہیں پتہ نہیں کنیاں چیزاں استعمال کیتیاں نے تے انہیں پھر انہاں نو گرینڈ کر کے پیس کے پھکی بنا کے مینوں دیتی تے تانوں کیویں پتہ چل جائے گا؟ پتہ نہیں انہیں کیڑیاں چیزاں پائیاں. بابا کہندا تو پھڑا تے صحیح، میں 70 سال ایویں گزارے اور مینوں پھڑا پکی. پھڑ کے تے اپنی زبان تے جدوں بابا جی رکھ دے تے چوس دے نے. پھر کہندا پتر ہے تیرے حکیم نے اندے چ کوڑ تیما استعمال کیتا ہے، کوڑ تما. تیرے حکیم نے اندے چ کالا نمک استعمال کیتا ہے، تیرے حکیم اندے چ سونف استعمال کیتے، تیرے حکیم نے اندے اندر فلاں چیز دا چھلکا استعمال کیتا ہے. مینوں ایمان نال دسو بابے نو یہ ساریاں گلاں دا پتہ کتھوں لگ رہا؟ اے زبان، اے لیبارٹری اللہ تعالیٰ نے تانوں عطا. اس واسطے اللہ تعالیٰ دی بڑی وڈی نعمت ہے کہ اپنی زبان نو درست استعمال کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں صبح ہوندی ہے نا تے انسان دے وجود دے جتنے جوڑ نے، جتنے اوزان نے، وہ زبان دے سامنے ہاتھ بن لے. کہندے نے تینوں تیری مہربانی ہوئے گی سیدھی سیدھی چلی، اگر تو سیدھی رہی تے اسی بھی سیدھے رواں گے. جے تو کسے پاسے مڑ گئی نا ٹیڑھی ہوگی تے اسی بھی ٹیڑھے ہو جانا ہے. کام تیرا ہونا ہے، جتیاں سانوں پہ جانی ہے. لہذا سیدھی ہو کے چل. یعنی تسی اس اہمیت دا، اس گل دی اہمیت دا اندازہ لاؤ کہ زبان دے فتنے کتنے خطرناک. بھائیو اپنی زبان اچھی استعمال کرو، زبان دی آفتاں تو بچو. اس زبان دے بولاں بڑیاں نو پھڑا دینا جے تے بڑیاں نو چھڑا دینا. نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ انہوں پتہ ہی نہیں ہوندہ وہ اپنی زبان چو انج دا بول بولدا ہے، کوئی ایڈا اچھا ہوندہ ہے کہ اللہ تعالیٰ دے وہ بندہ قریب ہو جاتا ہے، اللہ تعالیٰ دے مہربان ہو جاندے نے، وہ جنت دا وارث بن جاندہ ہے. تے بعض دفعہ بندے نوں پتہ ہی نہیں ہوندہ بندہ اپنی زبان تو کوئی انج دا جملہ بول بیندا ہے کہ اللہ دی ناراضگی دا سبب بن جاندہ ہے تے بندہ جہنم دا ایندھن بن جاتا ہے. اسی سوچے ہی کدی نہیں بھی زبان جتھے آئی جویں آئی جناب کرو استعمال.
اور نہیں بھائی اپنی زبان دی حفاظت کر، اپنی زبان اچھی استعمال کر۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم واللہ ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اتقوا اللہ، ڈر جاؤ کائنات دے رب کولوں، خوف خدا پیدا کر لو، اللہ دا ڈر اپنے دل اندر بٹھا لو۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین فرماندے نے واتقوا اللہ، اللہ دی ذات تو ڈر جاؤ، وقولوا قولا سدیدا، تے گل سیدھی کریا کرو، اپنی زبان نو درست استعمال کریا کرو، سچیاں گلاں کریا کرو، حق دی بات کریا کرو، سیدھی بات کریا کرو۔ ایک اور مقام تے اللہ فرماتے نے وقولوا للناس حسنا، اور دنیا کائنات دے لوگوں اپنی زبان اچھی استعمال کریا کرو، اپنی زبان نال سونے بول بولیا کرو، حسن والے بول بولیا کرو، حقانیت والے بول بولیا کرو، ایمان والے بول بولیا کرو، شکر والے بول بولیا کرو۔ اپنی زبان نال جھوٹ نہیں بولنا، اپنی زبان نال چغلیاں نہیں کرنیاں، اپنی زبان نال غیبتاں نہیں کرنیاں، اپنی زبان نال مندا نہیں بولنا، اپنی زبان نال گالیاں نہیں دینیاں۔ اے زبان درست کر لے، اپنی زبان چنگی بنا لے، اپنی زبان دی حفاظت کریا کر۔ اللہ تعالیٰ فرماتے نے اللہ اکبر یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ ایمان والیو، دو کماں دا حکم اللہ تعالیٰ نے دیتا ہے۔ اللہ فرماتے نے دو کم کرو، دو کم۔ اللہ اکبر۔ نال ہی کائنات دے رب نے اے دے بعد نہ دو کماں دے کرن دے بعد انہاں دا ثمر بھی بیان کر دیتا ہے۔ اللہ تعالیٰ نے انہاں دا صلہ بھی بیان کیتا ہے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، پہلا کم یہ کرنا ہے کہ اللہ تو ڈر کے زندگی گزارنی ہے۔ جڑا بندہ اللہ تو ڈر جائے گا وہ کدی جھوٹ نہیں بولے گا، جڑا بندہ اللہ تو ڈر جائے گا وہ کدی کسی دی چولی غیبت نہیں کرے گا، جڑا بندہ اللہ تو ڈر جائے گا وہ اپنی زبان دے نال سونے بول بولے گا، اپنی زبان دی حفاظت کرے گا۔ اللہ فرماتے نے اللہ کو ڈر جاؤ۔ اللہ اکبر۔ وقولوا قولا سدیدا، دوسرے نمبر تے اپنی زبان دی حفاظت کریا کرو، اپنی زبان نو اچھا استعمال کریا کرو، اپنی زبان نو سیدھا استعمال کریا کرو۔ کائنات دے ربا اگر اسی اللہ تیرے تو ڈر جائیے اور اپنی زبان نو چنگا استعمال کریے، سیدھا استعمال کریے، پھر اللہ جی سانو صلہ کی ملے گا۔ اللہ فرماندے نے، آؤ سننا ذرا توجہ دے نال، اللہ رب العالمین فرماندے نے یصلح لکم اعمالکم، اللہ فرماندے میں تواڈے اعمال درست کر چھڈاں گا، یعنی تواڈے اعمال درست کراں گا، تانوں نماز دی توفیق دیاں گا، تانوں عمرے دی توفیق دیاں گا، تانوں حج دی توفیق دیاں گا، صدقہ خیرات کرن دی توفیق دیاں گا، نیکی دے کماں دے اندر حصہ لین دی میں تانوں توفیق عطا کر دیاں گا۔ تسی اپنی زبان چنگی بنا لو، میں تواڈے اعمال درست کر چھڈاں گا۔ اگے اللہ فرماندے وَیَغْفِرْ لَکُمْ ذُنُوبَکُمْ، اگر تسی زبان چنگی استعمال کرو گے، میرے تو ڈر کے زندگی گزارو گے، تے پھر گل سنو نوجوانو، او میرے او بزرگو، او میری ماں بہن، گل سنو پیار محبت دے نال۔ اللہ تعالیٰ فرماندے نے میں تواڈے گناہ بھی معاف کر دیاں گا، میں تواڈیاں غلطیاں تے، میں تواڈیاں عیباں تے، میں تواڈیاں خطاواں تے رحمت دا قلم پھیر چھڈاں گا۔ وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ اللہ رب العالمین فرماندے نے لوگو کامیاب
کامیابی انہاں لوگاں واسطے وے، کامرانی انہاں لوگاں واسطے وے جنہاں اللہ تے اللہ دے رسول دا کہنا منیا، جنہاں میرے نبی دی تابعداری کیتی، جنہاں میرے نبی دی فرما برداری کیتی، وہ بندے کامیاب ہو گئے، وہ گروہ کامیاب ہو گئے، وہ لشکر کامیاب ہو گئے، وہ ملک کامیاب ہو گئے، وہ صوبے کامیاب ہو گئے، وہ ریاستاں کامیاب ہو گئیاں، وہ ضلع، وہ تحصیلاں، وہ شہر، وہ پنڈ، وہ جماعتاں، اللہ اکبر، وہ کرانے کامیابی پا گئے جنہاں میرے نبی دی تابعداری کی تھی۔ اے میرے نبی دا تابعدار بن، اللہ دے رسول دا فرما بردار بن جا، دنیا آخرت وچ کامیابیاں مل جان گیاں۔ چلو میں تہاڈا ذوق دوبالا کراں، میں نہ او جڑے مدنی دے لڑ لگ گئے، سو رب دی پر لگ گئے، او جڑے مدنی دے لڑ لگ گئے، سو رب دی پر لگ گئے، سو رب دی پر لگ گئے۔ تسی کہنا مولوی صاحب سو چک دیتی ہے، قسم اٹھا لیجے تے پر لگے تے اج تک اسی کسے بندر نہیں ویکھے۔ آؤ تسی اگر توجہ کرو نا تے میں تانوں پر لگے وکھاواں۔ اللہ اکبر، جڑا میرے نبی دا تابعدار بن جائے، اللہ دے رسول دا فرما بردار بن جائے تے پھر جان دیو میرے نبی دی تابعداری کرن دا کی صلہ ملدا ہے۔ اوے میرے نبی دا ایک کالے رنگ والا غلام بلال ہے، موٹیاں موٹیاں اٹھاں والا ہے تے غریب کرانے دا ہے، غلام ہے، غلام در غلام ہے، چلدا عرب دے پتھریلے پتھراں تے پیا ہے، اللہ دے پیراں دی آواز جنت سنائی جاندا ہے۔ او جڑے مدنی دے لڑ لگ گئے، سو رب دی پر لگ گئے، کل عملہ سونے دا جنتی مہمان ہویا، کل عملہ سونے دا جنتی مہمان ہویا، جاواں صدقے میں سونے تو او جیدہ بول قرآن ہویا، کل نبیاں رسولاں چوں، کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا، اچا شان محمد دا، جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا، جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا۔ آؤ لوگو توجہ کرنا، ذرا غور کر دے جانا، اللہ رب العالمین اعلان فرمان دے پہنے، اللہ فرمان دے نے میرے نبی دا کہنا منو میں تنوں کامیابی عطا کر دیاں گا۔ اصل دے اندر آج میں بیان کرنا چاہنا زبان دیاں حلاقتاں، زبان دی حفاظت دے حوالے نال، اس چیز دی میرے معاشرے نوں بڑی اشد ضرورت ہے۔ اللہ اکبر، او سونے اپنی زبان چنگی بڑھاؤ، کیونکہ زبان دی وجہ کر کے بڑیاں دراڑاں پہ گئیاں نے معاشرے اندر، ساڈی زبان دی وجہ کر کے ساڈے اعمال ضائع ہو رہے نے، ساڈی زبان دی وجہ کر کے اللہ دے عذاب نازل ہو رہے نے، ساڈی زبان دے گندے استعمال دی وجہ کر کے ماں بہن بیٹی دی عزت محفوظ نہیں رہ گئی، ساڈی گندی زبان دی وجہ کر کے سکا بھرا تو دور چلا گیا ہے۔ اللہ اکبر، توجہ کرنا، ذرا غور کر دے جانا، ویندے نہیں ہوں معاشرے دے اندر اللہ اکبر کئی انج دے بگاڑ زبان دی وجہ کر کے پے ہوئے نے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میری امت دے لوگو، ادوں تک کوئی بندہ ایماندار ہو ہی نہیں سکدا، ادوں تک کوئی بندہ مومن مسلمان نہیں ہو سکدا جدوں تک دی زبان کولوں اور دے ہاتھ کولوں دوسرا مسلمان نہ محفوظ ہو جاوے۔ اج ویکھ اپنی زندگی اندر نظر دوڑا کے اج توجہ کرنا اپنی بات تے، کیا ہے نے ساڈے بولاں تو دوسرے مسلمان محفوظ؟ کیا ہے ساڈی زبان تو کوئی بچیا ہویا؟ کوئی ہے ساڈے ہتھاں تو بچیا ہویا؟ بڑی معذرت دے نال، بڑی معذرت دے نال میاں چنو دے علاقے دے رہن والیو، اللہ اکبر، ونجاری دے رہن والیو گل سنو نا، میں جڑا تینوں پیغام دینا پینا وا، پیغام دینا چاہ رہا میں تینوں، سائیوال تو آن والے اس پردیسی دیاں گلاں ضائع نہ کریا جے۔ اللہ اکبر، میں اپنے معاشرے ول وینا وا، مینوں ایڈے ایڈے بد نصیب بندے نظر آندے نے، وہ کہہ رہے ہوندے نے بڑے تکبر اندر آ کے، ہجے میں زبان کھولی نہیں، جے میں زبان کھولی تے تینوں لگ پتا جائے گا، ہجے میرے
ہاتھ تینوں لگے کوئی نہیں، تے میرے ہاتھ لگ گئے تیریاں نسلاں یاد رکھن گیاں۔ اوے اللہ دیا بندیا تکبر اندر آ کے غرور اندر آ کے کڈے کڈے وڈے بول بولی جانا، تینوں پتہ ہی نہیں تو اپنے ایمان دا بیڑا ہی دھوتی بیٹھا ہے، اپنا ایمان ہی برباد کیتی بیٹھا ہے۔ کیونکہ حضور فرماندے نے جڑا مومن ہے جڑا ایمان والا ہے او دی زبان بھی کسی نوں تکلیف نہیں دیندی اور او دا ہاتھ بھی کسی نوں تکلیف نہیں دیندا، پر ساڈے تے بھرائی ساڈے تو محفوظ نہیں، ساڈے تے ماپی ساڈے تو محفوظ نہیں، ساڈے تے ہمسائی ساڈے تو محفوظ نہیں، ساڈی تے بیوی ساڈی زبان تو محفوظ نہیں۔ اللہ اکبر، میری ماں بہن ساڈیاں جناب بیبیاں دے کولوں انہاں دے خاوند انہاں دی زبان تو محفوظ نہیں۔ اور اللہ دے بندیو زبان چنگی بناؤ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضور فرماندے نے جڑا بندہ تواڈے وچوں مینوں دو چیزاں دی گارنٹی دے چھڈے، دو چیزاں دی گارنٹی، میں اللہ دا نبی انہوں جنت دی ضمانت دے دینا وا، جنت دی ضمانت۔ اللہ اکبر، محبوبہ کڑیاں کڑیاں دو چیزاں فرمایا، ایک اپنی زبان دی حفاظت دی گارنٹی دینی ہے، اپنی زبان اچھی استعمال کرے، اور دوسرا اپنی شرمگاہ دی گارنٹی دینی ہے۔ حضور فرماندے نے جیڑا بندہ مینوں زبان دی گارنٹی دے چھڈے تے اپنی شرمگاہ دی گارنٹی دے چھڈے، میں انہوں جنت دی ضمانت دینا، جنت دی۔ اللہ دیو بندیو گل سنو نا یار، یہ چھوٹی جی گل نہیں ہے کہ میرے نبی دی ضمانت لب جائے، میرے نبی تیرے ضمانتی بن جان، میرے نبی تیرے سفارشی بن جان، میرے نبی تیرے گواہ بن جان، یہ بڑی وڈی گل ہے۔ اج دنیا دے اندر ویکھدے نہیں ہو، ایک بندے تے بڑا بڑا کیس ہو گیا ہے، انہوں پوچھیا جائے او جوانا ایڈا بڑا کیس تیرے تے ہویا ہے تے تینوں پریشانی کوئی نہیں، تینوں ٹینشن کوئی نہیں؟ واندا مولانا مینوں کادی پریشانی، مینوں کادی ٹینشن ہے، ایم پی اے میرا یار ہے، ایم این اے میرا رشتہ دار ہے، فلاں وزیر میرا سجن بیلی، مینوں کادی پریشانی؟ ایم پی اے جائے گا میرا مسئلہ حل ہو جائے گا، ایم این اے جائے گا میری ٹینشن مک جائے گی، وزیر جائے گا میرا کیس ہی خارج ہو جائے گا، مینوں کادی پریشانی ہے؟ اوے اللہ دیا بندیا، اوے دنیا دا کوئی وڈیرا لیڈر کسے دا ضمانتی بن جائے نا، انہوں ٹینشن کوئی نہیں، تے او بندہ کڈی اچھی شان والا ہوئے گا جدا ضمانتی آمنہ دا لال ہوئے گا، وہ بندہ کڈی اچھی شان والا ہوئے گا۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ مینوں دو چیزاں دی گارنٹی دے چھڈے، میں اون دے واسطے ضمانتی بن جاواں گا جنت دا، اللہ کول جنت لے دیاں گا۔ میرے نبی میدان محشر اندر اللہ دی بارگاہ اندر گڑ گڑا کے اپنی امت دے سفارشی بن جان گے۔ ایتھے گل آئی ہے، میں تہاڈا ذوق دوبالا کرن واسطے ایک بھائی مینوں درخواست بھی کیتی ہے، چلو میں ایتھے گل بن گئی ہے تے میں تینوں سنا دینا۔ میں نہ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ اچھی کبو خیں کو بار اچھا اگلا جملہ جدو میں پڑھنا ہے نا، میری عادت نہیں ویسے اچھی کو پھر کو پہلے کو ایڈوانس کو تے پھر اچھی کو، اگلا جملہ میں پڑھنا ہے تو تسی آپ ہی سبحان اللہ پڑھنا۔ جملہ ایڈا بڑا پیارا، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ او ساڈے ورگیاں گناہگاراں نو، ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینے، سونے گھٹ کے سینے لا لینے۔ اوتھے کل نبیاں جدو نہ کرنی، اوتھے کل نبیاں جدو نہ کرنی، بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو، اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے، میرے پیر نے رب نو منا لینے۔ گل سنیا جے پیار دے نال، لوگ آندے نے بھابیاں دا پیر ہی کوئی نہیں، بھابیاں دا مرشد ہی کوئی نہیں۔ آؤ میں تانوں اپنا پیر وکھاواں، آؤ میں تانوں اپنا مرشد وکھاواں۔ چک چک ہڈیاں لوکی ویکھدے نے، چک چک ہڈیاں لوکی ویکھدے نے، اے شان والا کون آئے، اے
عظمت والا کون آیا ہے؟ جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینے، بسم اللہ پڑھ کے اٹھا لینے۔ اتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی، جتھے سونا جلوہ فروز سی، جس جام کو سر دا پی لینے انہوں رب نے تے اپنا بڑا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے۔ اور بڑا بڑا جملہ پڑھن لگا، بڑا کمال دا جملہ میں پورے پنجاب وچ کہہ چھڑیا ہے کلام پڑھ دے ہویا۔ جاؤ ہن اپنے پنڈ نجار دے اندر جاؤ تے لب کے لیاؤ بندہ جن نے زندگی چ کدی سبحان اللہ نہیں پڑھی وہ بھی سبحان اللہ پڑھے۔ اے میرا دعویٰ جے فخر تکبر نہیں، حضور دی نات دا جملہ ہے نا، تے مینوں بھی حضور نال پیار ہے تے تانوں بھی حضور نال۔ اللہ اکبر، توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ میں جڑی بات تواڈے سامنے بیان پیا کرنا، گل سننا، بڑا پیارا والا جملہ۔ میں منیا جنت بہوں سونی، میں منیا جنت بہوں سونی، پر اس دن اس تے عروج سی، پر اس دن اس تے عروج سی۔ جملہ آ گیا جے جملہ، جد اس وچ میرے آقا نے، جد اس وچ میرے مرشد نے سنیاراں ڈیرا لا لینا، سنیاراں ڈیرا لا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ میرے پیر وہ ساڈے ورگیا گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینے۔ آؤ توجہ کرنا، غور کرنا۔ محبوب فرماندے نے میں گارنٹی دینا، جنت دی ضمانت دینا، جڑا بندہ دو چیزاں دی حفاظت کرے، ایک اپنی زبان دی تے دوسری اپنی شرمگاہ دی۔ اپنی زبان نو اچھا استعمال کر، اپنی زبان نو درست استعمال کر۔ اللہ اکبر، حضرات محترم، اس زبان دیاں بڑیاں بڑیاں آفتاں نے جڑیاں تینوں برباد کر چھڈن گیاں، جڑیاں تینوں ذلیل کر چھڈن گیاں، جڑیاں تینوں جہنم دا ایندھن بنا دین گیاں، جڑیاں تیرے مولا دی ناراضگی دا سبب بن جان گیاں۔ آؤ میں اختصار دے نال چار پانچ تینوں زبان دیاں ہلاکتاں تیرے سامنے رکھاں تاکہ نشاندہی ہو جائے تے تو انہاں چیزاں تو باز آ جائے، زبان دیاں ہلاکتاں تو بچ جائیں۔ ویرا اپنی زبان دی حفاظت یہ بڑی ضروری ہے۔ میرے نبی اپنی زبان نو اپنے ہتھاں دے اندر پکڑ لیا کر دے سن۔ اللہ اکبر، تے صحابہ نو نصیحت کریا کر دے، او میرے یارو اپنی زبان دی حفاظت کریا جے، اے دے بولاں بڑیاں بڑیاں نو پڑھانا ہے، اپنی زبان دی حفاظت کریا جے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اپنی زبان نو تج پکڑ کے کیا کر دے سن، تیری مہربانی ہے اللہ اکبر سیدھی سیدھی چلی، مینوں کتے ذلیل نہ کروا دے، کتے مینوں اللہ دی ناراضگی دا سبب نہ میرے واسطے بن جائیں۔ اور زبان تو چنگا استعمال کری، زبان سونی استعمال کرنی ہے۔ زبان دی ان پہلی جناب ہلاکت میں تیرے سامنے رکھا۔ اللہ اکبر، اس زبان دے نال اللہ دی نہ شکری دے بول نہیں بولنے، اس زبان دے نال میرے مولا نال شرک دے بول نہیں بولنے۔ اے ویکھو نا، توجہ کرو، اللہ فرماندے نے الم نجعل لہ عینین ولسانا وشفتین۔ اللہ تعالیٰ فرماندے نے اساں تانوں اللہ اکبر اکھاں عطا کیتیاں نے، الم نجعل لہ عینین، اللہ فرماندے نے میں تانوں دو اکھاں عطا کیتیاں نے، ولسانا وشفتین، میں تانوں زبان بھی دتی ہے تے دو ہونٹ بھی عطا کیتے نے۔ پتہ لگا زبان اللہ دی دتی ہوئی ہے تے کڈی بری بات ہے، زبان دین والا اللہ ہے تے اسے زبان نال اللہ نال شرک کیتا جائے، اسے زبان نال مولا نہیں مولا دے نال ہی غیراں نوں شریک ٹھہرایا جائے۔ او نا بیلیاں اپنی زبان نال اللہ دے نال شرک نہ کریا کر۔ تسی کہو گے کیڑا شرک ہے؟ اللہ نو چھڈ کے کسے ہور نو مشکل کشا کہنا، اے اللہ دی ذات نال شرک ہے۔ میرے اللہ نو چھڈ کے کسے ہور نو حاجت روا کہنا، اے میرے اللہ دی ذات
ذات نال شرک ہے میرے اللہ نو چھڑ کے کسی ہور نو غریب نواز لاجپال داتا غوث اعظم غریب نواز اللہ اکبر کرنیاں والا پرنیاں والا دکھدیاں تارن والا جلدیاں بننے لان والا تسلیم کرنا اللہ اکبر میرے مولا دی ذات نال شرک ہے لہذا بات آجو میرے اللہ دی ذات دے نال بھی کسی نو شریک نہ بناؤ میرے اللہ دی بات نال بھی کسی نو شریک نہ بناؤ میرے اللہ دی صفات اندر بھی کسی نو شریک نہ بناؤ اور مولا دی عبادات دے اندر بھی کسی نو شریک نہ بناؤ میرا اللہ کلئیے پوری کائنات دا خالق و مالک پوری کائنات دا رازق و داتا اللہ تعالیٰ فرماندے نے سونے اعلان کر دیو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ فرماندے نے سونے تسی کہو لوگانو اللہ ہی کوئی ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد اللہ دی اولاد بھی کوئی نہیں تے اللہ دے ماپے بھی کوئی نہیں اللہ اکبر اللہ کلا ہی ہے ولم یکن له کفوا احد اللہ دا ثانی بھی کوئی نہیں اللہ دے مد مقابل بھی کوئی نہیں میرے مولا دا شریک بھی کوئی نہیں او وحدہ لا شریک ہے اللہ تعالیٰ فرماندے نے ابن آدم نو پیدا میں کیتا ہے نعمتاں میں دتیاں نے پر ابن آدم اتنا کوئی جناب بے وفا وے اے مینوں گالیاں دین لگ پیندا ہے مینوں ہی مندا بولن لگ پیندا اللہ جی تہاڈی ذات نو گالیاں اللہ جی تہاڈی ذات نو مندا بولنا ہائے اللہ میری توبہ اللہ جی کیویں تہاڈی ذات نو کوئی گالی دے سکدا ہے اللہ فرماندے نے جڑا کہندا ہے عیسیٰ اللہ دا پتر ہے اونے مینوں گالی دتی ہے جڑا کہندا ہے مریم اللہ دی بیوی ہے اونے مینوں گالی دتی ہے جڑا انبیاء نو میری اولاد بنا چھڈے میرے وجود دا حصہ بنا چھڈے اللہ اکبر جڑا انساناں نو میرے مقابلے تے لے آوے او مینوں گالیاں پیا دیندا ہے یاد رکھو ان الشرک لظلم عظیم اے سب تو بڑا ظلم ہے اللہ اکبر جڑا بندہ اللہ دی ذات نال کسے نو شریک بناوے میرے مولا نو شرک پسند نہیں نبی پاک علیہ السلام معراج دی رات جدوں گئے سن اللہ دی بارگاہ دے اندر پیش ہوئے تے جڑا امت دی بخشش دا وعدہ لے آئے ایتھے آندے حضور امت دی بخشش دا وعدہ لے آئے سارے بخشے گئے نے اوے نہ سونیا حدیث دے الفاظاں تے غور کر اللہ فرماندے نے سونیا اسی تہاڈی امت نو بخش دیاں گے تہاڈی امت تے مہربانی کر دیاں گے مگر جڑا شرک کرے گا اونوں نہیں بخشیا جائے گا جڑا میری ذات نال شریک ٹھہرائے گا اونوں نہیں بخشیا جائے گا ایتھے بندے جناب اللہ اکبر بعد آؤ اللہ تعالیٰ دے نام دی جناب کدی قسم نہیں چکنی پے جائے تے میرے مولا دے نام دی چکیا کرو تے حق دی چکیا کرو سچ دی قسم چکیا کرو اے جڑیاں قسماں چکن لگ پیندے ہو فلاں دا کنڈا کھول دیو فلاں دا بوا کھول دیو فلاں دے نام دی قسم فلاں دے نام دی قسم ماں دے نام دی بھی قسم نہیں چکڑی باپ دے نام دی بھی قسم نہیں چکڑی کسی فقیر جناب فقیر یا پیر یا کسی نبی دے نام دی قسم ہی نہیں اٹھانی کیونکہ قسم اٹھانی ہے صرف میرے اللہ دے اللہ اکبر رب العالمین دے نام دی قسم اٹھانی ہے لہذا میرے مسلمان بھائیو اللہ تعالیٰ نے شرک نہ کریا کرو اللہ ہی حاجت روا جے اللہ ہی مشکل کشا جے اللہ ہی بگڑیاں بنان والا جے اللہ ہی لیکھا چمیکھا مارن والا جے اللہ ہی ڈبدیاں تارن والا جے اللہ ہی چلدیاں بننے لہن والا جے ساری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے اللہ نال شرک نہیں کرنا اللہ نال شرک نہیں کرنا اللہ اکبر حضرات محترم گل بھی بنی ہے تے مینوں چٹ بھی آ گئی مینوں کہنا پے گیا مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے مشکل کشا خدائے حاجت روا خدائے گل سنیا جے پیار نال ایاک نعبد و ایاک نستعین خالق مالک و داتا پختہ میرا یقین خالق مالک و داتا پختہ میرا یقین تیرے اگے ہی مولا جھک دی میری جبین دکھیاں لچاراں دایو دکھیاں لچاراں دایو کلا آسرائے مشکل کشا نعرہ تکبیر حاجت
حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا حضرت مولانا قاری الیاس مدنی صاحب مشکل کشا خدائے حاجت روا خدائے. اے گل بڑی سمجھن والی جے سمجھے آجے. نحن اقرب الیہ من حبل الورید نحن اقرب الیہ من حبل الورید حالے میں لبد سیڑھی بندہ بڑا عجیب حالے میں لبد سیڑھی بندہ بڑا عجیب بھلا دسخا اوس رب تھی کیڑا تیرے قریب اور ریتام تے چل دی کیڑی ریتام تے چل دی کیڑی تھم کے سن رہائے. مشکل کشا خدائے حاجت روا خدائے. نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکوع ہے رب نو پھبدا تے چنگا لگے دا سجدے تے سجدے کردہ مومن کدی نہیں رجے دا. سجدے تیرے دی زینتی سجدے تیرے دی زینتی کیوں بن گی خانقاہ. مشکل کشا خدائے حاجت روا خدائے. آپ لوگوں توجہ کرنا غور کر دے. جڑا پہلے نمبر تے اس زبان دی ہلاکت تو بچ کے رہنا ہے. میرے اللہ نال کسی نو شریک نہیں بنانا. اللہ وحدہ لا شریک ہے. اللہ اکبر. زبان دی پہلی تے سب تو بڑی ہلاکت ہے. جڑا بندہ اپنی زبان دے نال ایتھے میں سادی ایک گل تانوں سمجھاواں شاید تہاڈی سمجھ اندر آ جائے. دنیا اندر تہاڈے تے کوئی بندہ احسان کرے اللہ اکبر تے تسی اوندا احسان دا بدلہ نہ دیو تے بلکہ جناب اودے نال لوکاں نو شریک بناؤ. اینے کیڑی ایڈا احسان میرے تے کیتا ہے فلاں دی وجہ کر کے ہویا فلاں دی وجہ کر کے ہویا. تے بندے پتہ ہے کی کہن گے. بندے کہن گے تو بڑا نمک رحم ہے تو بڑا عجیب انسان ہے. اونے تیرے تے احسان کیتا اونے تینوں نعمت نال نوازیا اونے تیرے تے مہربانی کیتی تے تو اللہ دیا بندیا او دی عزت نہیں پیا کردا او دے نال ہی غیر ملائی جا رہے ہیں. اوے دنیا دے سادے بندے تینوں نمک حرام سمجھدے نے تے تو میرے مالک دے سامنے اللہ اکبر اللہ دیاں نعمتاں کھا کے اللہ دیاں دتیاں نعمتاں پا کے اللہ رب العالمین دے احسان آپ جناب بنڈا کے تے پھر بھی میرے اللہ نال شرک کرے. یہ گل چنگی نہیں ہے. اپنی زبان نو درست بنا لے. ولسان و شفتین یہ زبان اللہ تے عطا کیتی ہے. زبان دی دوسری ہلاکت اللہ اکبر زبان دی دوسری ہلاکت ہے نبی پاک علیہ السلام دے بارے گل سوچ سمجھ کے کریا کرو. ایویں کوئی اپنے کول گل بنا کے میرے نبی دے ذمہ نہ لا دیا کر. اللہ دے نبی دے جھوٹ بننا اے بڑا بڑا گناہ ہے. اج بڑے بڑے لوگاں نے اندر خرابی آئی پئی ہے. ایویں اپنی مرضی نال ایک نواں مسئلہ کڑن گے تے لا اللہ دے نبی دے ذمہ دین گے. او اللہ دے بندیاں اے بڑا سخت معاملہ ہے بڑا سخت. حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنے باپ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ نو کہا ابو جی نبی پاک دے نال نہ رہندے ہو قریبی رشتہ داریاں وی نے کیونکہ حضرت زبیر بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے داماد تے میرے نبی بھی حضرت ابو بکر صدیق دے داماد میرے نبی دے سانڈو لگ دے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ نال نال بھی رہندے سن. بڑے برگزیدہ صحابی سن. حضرت عبداللہ میرے ابو بکر صدیق دے نواسے فرماندے نے دنیا کائنات دے لوگوں میں اپنے باپ نو سوال کیتا ابو جی تسی نال نہ رہے پر میں کدی نہیں ویکھیا تسی محبوب دیاں حدیثاں بیان کیتیاں ہون تسی نبی پاک دیاں حدیثاں روایت کیوں نہیں کردے تے رو کے کہندے نے پتر اے نہیں کہ مینوں نبی پاک دے فرمان نہیں یاد اے نہیں کہ اللہ دے نبی دیاں گلاں مینوں آندیاں کوئی نہیں یا میں سنیاں کوئی نہیں مینوں ڈر بڑا لگدا ہے کتے کوئی زہر زبر دی غلطی ہوگی کتے کوئی کمی پیشی رہ گئی تے ایسا نہ ہوئے میں جہنم دا ایندھن بن جاواں اللہ دے نبی تو گل ثابت نہ ہوئے تے میں
کولوں کر بواں انسانی ناتے نال کیونکہ میں سنیا سی نبی پاک علیہ السلام کولوں حضور فرماندے نے جس بندے نے کوئی گل میرے ذمہ لا دیتی میں کیتی کوئی نہیں میری ذات تے جھوٹ بن کے تے آکھے اللہ دے نبی دا فرمان ہے فرمایا اس بندے نو یقین ہو جانا چاہیے کہ او دا ٹھکانہ اللہ نے جہنم بنا دیتا ہے وہ جہنم اندر جائے گا جڑا میرے نبی دے ذمہ نوی کوئی گل لا دے اے اج کل دے دن اندر سوشل میڈیا تے ایک بڑی روایت پھر رہی جے بڑی لوگ آندے نے لو جی 13 نو یا 14 نو پہلا روزہ ہو جانا ہے میں تنوں خبر دیتی ہے خبر اے جناب پہلے خبر دے دیتی ہے تے اے حدیث اگے آئی ہے اللہ دے نبی نے فرمایا ہے جیڑا بندہ پہلے رمضان دے آن دی سب تو پہلے کسی نو خبر دے گا لو جی جنت لکھی جائے گی نبی پاک دی سفارش مل جائے گی خزانے لب جان گے ایک بڑا بڑا جھوٹ جے کسی حدیث اندر روایت موجود نہیں ایویں نو اگے فارورڈ نہ کریا کرو اگے نہ بھیج دیا کرو اگے اگے شیئر نہ کریا کرو ایسیاں جدی گل دی تحقیق نہ ہوئے اونی دیر تک مومن بندہ اگے نہیں پھیلایا کردا اللہ فرماندے ان جاءکم فاسقم بنبائن فتبینوا اللہ فرماندے نے کوئی بندہ تانوں خبر دے اون دی تحقیق ضرور کریا کرو ایویں پکیاں پیڑیاں گلاں کریا کر سنیاں سنائیاں نہ کریا کر ایویں نبی پاک دے ذمہ نہ لا دیا کر اے بڑا اوکھا مرحلہ ہے میرے نبی دے ذمہ کوئی جھوٹ بنیا تیری زبان دی ہلاکت بن جائے گی اور تیرے واسطے بربادی بن جائے گی اللہ اکبر دو گلاں ہو گئیاں تے تیسرے نمبر تے زبان دی ہلاکت میں تواڈے سامنے رکھا اپنی زبان دی تسی حفاظت کرنی ہے زبان دی تیسری اللہ اکبر تیسرے نمبر تے اس زبان نال کسی نوں گالیاں نہیں دینیاں زبان نوں مندا استعمال نہیں کرنا اس زبان نال گندے بول نہیں بولنے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت جابر بن سلیم رضی اللہ تعالی عنہ فرمایا سی جابر ہے میں اللہ دا نبی تینوں نصیحت کرنا وا اللہ اکبر اپنی زبان نال کدی گالیاں نہ دیویں جویں دے مرضی موقع آ جان موقع خوشی دا ہوئے موقع غمی دا ہوئے جس طرح دا مرضی موقع ہوئے اپنی زبان نال گالیاں نہیں دینیاں مندا نہیں بولنا سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوری زندگی دے اندر کدی اپنی زبان وچوں گالی نہیں دیتی کدی ایسا جملہ ہی نہیں بولیا میرے نبی دیاں 11 بیویاں سن 11 بیویاں اللہ دے نبی نے کدی ایک بیوی دے نال بھی ایسا کوئی جملہ نہیں بولیا جڑا جناب بدتمیزی تے مبنی ہوئے جڑا جناب بے حیائی تے مبنی ہوئے تے اسی جناب ایک بیوی ہے جدوں بولنے آ انہوں ماں دی گال دینے آ جدوں بولنے آ انہوں دے باپ دی گال دینے آ جدوں بولنے آ انہوں دے خاندان دی گال دینے آ جدوں بولنے آ وہ دی نسل پڑن لگ جانے آ اور بیلیا اپنی زبان چنگی بنا اس زبان بڑیاں بڑیاں دراڑاں پا چھڑیاں نے تیری زبان دے گندے بولنا نہیں تینوں طلاق دی نوبت تک پہنچایا ہے پرہانو پرہانن نفرت کرا دیتی ہے ویکھ دے نہیں ہو سکا پرا اپنے بچیاں دے کول آ کے بیٹھا ہے تے کہن لگا پترو گل سنو نا اج تو بعد میں تینوں حکم پیا دینا وا اے جڑا میرا بھرا وے اے دے نال ساڈا مرنا پرنا ختم ہو گیا ہے کوئی رشتہ نہیں اے دے نال اے مر جائے اسی جنازہ پڑھ نہیں جانا میں مر جاواں میری میت نوں ہاتھ نہ لان دیا جے ابا جی انہاں غصہ کا دے لئی اینی نفرت کا دے لئی آندا تانوں پتہ نہیں اونے اج بازار وچ مینوں بڑیاں گالیاں دتیاں نے بڑا بندہ بول اوے اللہ دیا بندیا تیری زبان دیاں گالاں تیرے کول سکا بھرا کھو لیا اے تیری زبان دے مندے بولنا نے تیرے کول بھرا جدا کر دیتا ہے محبت دی جگہ نفرت پیدا کر دیتی اوے اللہ دیا بندیا تیری زبان دے گندے بولنا نے دراڑ پا چھڈی رشتے دے اندر اپنی زبان اچھی ہو میری ماں بہن تم ہی اپنی زبان نو درست استعمال کریا کر صحابی نبی پاک نو کہن لگا آقا جی ساڈے محلے اندر ایک بی بی ہے اللہ اکبر تہجد گزار ہے بڑا صدقہ کر دیے بڑی نیکوکار عورت ہے پر سونیا ایک گل ہے او دی زبان چنگی نہیں او دا اخلاق چنگا نہیں حضور فرماندے نے ہیا فی النار تہجد کم نہیں آئے گی روزے کم نہیں آن گے صدقہ کم نہیں آئے گا اگر ان دی زبان ہی چنگی نہیں اگر ان دا اخلاق ہی چنگا نہیں او میری ماں بہن اپنی زبان اچھی بنا سونی زبان بنا اللہ اکبر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دیاں بیویاں نو درس دیتا ہے قرآن پاک اندر اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلنا قولا معروفا
اللہ رب العالمین فرماتے ہیں پیغمبر دیو بیویو تسی عام عورتاں دی طرح نہیں جے تہاڈا شان آلہ ہے تہاڈا مقام آلہ ہے مگر گل سنو نا جویں تہاڈا شان آلہ ہے او جے زندگی بھی سونی گزارو طہارت تے پرہیزگاری والی گزارو میں اللہ تانوں درس پیا دینا وا میں تہاڈی تربیت پیا کرنا جدوں تسی گھر موجود ہوو آن والا کوئی دروازے تے دستک دے نا تے تسی جدوں اگوں ابا اندروں نو جواب دینا ہے پوچھنا ہے کون ہے تے اپنے لہجے وچ ذرا سختی لے کے آنی ہے گرمی لے کے آنی ہے میٹھے بول نہیں بولنے نرم لہجہ استعمال نہیں کرنا کیونکہ ہو سکتا ہے جڑا باہر آئے او دے دل اندر کوئی مرض موجود ہوئے تے او جناب تہاڈے میٹھے بول سن کے اوندا مرض ہور بھی ود جائے اے بڑے بڑے فتنے جے اکثر کراچی جو ہو جاندا ہے او میٹھے بول سن کے نرم لہجہ ویکھ کے آندا میرا ایتھے دال لگ جائے گا تے ایک دن پھر عزت دا لٹیرا بن جاندا ہے او میری ماں بہن اللہ دے قرآن دے درس تے غور کر اللہ درس دے رہے نے او میرے او بزرگو او میرے بھائیو اپنی ماما بہناں بیٹیاں دی تربیت کریا کرو اللہ تربیت فرما رہے نے اللہ فرماندے نے لہجہ سخت استعمال کرنا ہے اگے جڑی گل اللہ نے کیتی ہے وہ میرے موضوع دے متعلقہ اللہ فرماندے وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا اے پیغمبر دیو بیویو جدوں گل کرنی ہے اللہ اکبر لہجہ سخت ہونا چاہیے تے الفاظ چنگے ہونے چاہیے نے ایسا بھی نہیں کہ انج دا لہجہ اپناؤ کہ گالیاں ہی دین لگ جاؤ اگلے دی عزت ہی نیلام کر چھڈو او دے پلے ہی ککھ نہ چھڈو نہیں نہیں لہجہ گرم ہوے الفاظ سونے ہون ادب تے حیا والے ہون اللہ اکبر بھائی جان کہہ لو چاچو جی کہہ لو خالہ جی کہہ لو جویں دا کوئی بندہ ہے اس انداز نال اچھے الفاظ نال جناب اونوں جناب مخاطب کر لو مگر جناب گالیاں نہیں دینیاں مندہ نہیں بولنا نبی پاک علیہ السلام نے کام چنگا نہیں سی لگدا اپنی زبان اچھی بنا اے جڑی زبان ہے بڑی عجیب چیز ہے اس زبان دی وجہ کر کے اللہ اکبر حضرات محترم فیصلے ہونے جے اس زبان پڑھ لکھے نوجوان بیٹھے ہو سیانے بندے اس زبان دے بول کئیاں بندیاں نو تخت تے بٹھا دیندے نے تے کئیاں نو چوک وچ جُتیاں وی مرا دیندے نے جویں دی بندے دی زبان ہوئے نا اونج دا ہی بندے دا تعارف ہوندہ ہے زبان چنگی تے تیری عزت ہوئے گی تیرا وقار ہوئے گا یہ زبان چنگی نہ ہوئے تے سکا پتر کہہ رہے ہوندہ ہے میرا باپ ہے پر اندی زبان بڑی گندی ہے بڑی پیڑی ہے دی زبان ہے تے زبان چنگی ہوئے تیار بندہ تعریفہ کردہ جے ایک منظر میں توڑے سامنے رکھا جان دے ہو جدی زبان چنگی نہ ہوئے لوگ انہوں شیطان کہیں دے جے شیطان اللہ اکبر توڑے پنڈ اندر ایک بندہ آگیا ہے انہوں مسجد دے اندر کاری صاحب نل کوئی کام میں پچھلے چوک اندر اس بندے نے ایک جوان ایک بندہ ایک بزرگ بیٹھا ویکھ لیا ہے انہیں بدہاری بدل لے آئے گلی بدل لئیے جوانہ جانا تو مسجد دے اندر ملنا مولی صاحب نو تے تو دے جاندہ کوئی نہیں بدہار بدل لیا ہے آدھا مولانا جانا اس پاسے ہے مگر ہے جڑا بندہ چوکچ کھڑا ہے اے بڑا بے ایمان بندہ جے اے بڑا شیطان بندہ جے اے بڑا گندہ بندہ ہے میں ادھر جانا ہی نہیں اے دے فتنے تو بچن واسطے جدوں بول دے تے بڑا پیڑا بول دے جدوں گل کر دے تے بڑی عجیب جی گل کردہ ہے میں دے قریب تو نہیں لنگنا میں بدہار بدل لے آئے یعنی یہ دی زبان دے بولنا انہوں شیطان کوایا جے زبان دے بولنا تے اس سے تصویر دے کہ دوسرا رخ تیرے سامنے رکھا بندہ ہے تو تیار ہوئے خانے وال اندر چلا گیا ہے جمعہ پڑھنے واسطے کدے پیچھے جمعہ پڑھ کے آئے اللہ اکبر میں جناب کاری سیف اللہ عبد صاحب دے پیچھے پڑھ کے آیا حضرات محترم بندہ ہے تو تیار ہویا ہے اکاڑے چلا گیا بنگلہ گوگیرہ اندر کتھے جمعہ پڑھے ہے میں کاری بنیامین عابد صاحب پیچھے پڑے ہے پتوں کی چلا گیا ہے کتھے جمعہ پڑے ہے میں کاری خالد مجاہد پیچھے پڑے ہے میں کاری یاسین بلوچ پیچھے پڑے ہے فیصل آباد چلا گیا ہے کتھے جمعہ پڑے ہی اخی میں خطیب ایشیا قاری جناب عبدالحفیظ فیصل آبادی صاحب پیچھے پڑے ہے اینا سفر کا دے لئی اینی محنت کا دے لئی وہ آدھا ہے مولانا تو انہوں نہیں پتا وہ زبان بڑی مٹھی ہے انہوں دی قرآن پڑھ دینے موتی پر ہو دینے بیان کر دینے دل مو نہیں دینے بڑا سونا قرآن پڑھ دے رہے بڑا اچھا بیان کر دے رہے زبان بڑی مٹھی ہے بول بڑے چنگے نے اس زبان دے گندے بولان دی وجہ کر کے شیطان کماندہ پہ آئے ہے وہ زبان دے چنگے بولان دی وجہ کر کے محبوب عوام کماندہ پہ آئے جویں دی زبان نعرہ تکبیر عظمت مصطفیٰ
عظمت او بول پو بھائی عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ عظمت قرآن عظمت قرآن حضرت مولانا قاری الیاس مدنی صاحب جویں دی زبان ہوئے گی نا اونج دا تیرا تعارف ہوئے گا، جویں دی تیری زبان ہوئے دی تیری شہرت، تسی بولے نہیں چلو میں بلانا تو محبت دے نال اللہ اکبر جان دے ہو میرے نبی دی زبان بڑی پیاری سی، اللہ فرمان دے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ، میرے نبی دی زبان بڑی پیاری، میرے نبی دا دل بڑا نرم، اللہ اکبر۔ حضرات محترم غور کرنا ذرا توجہ کرنا، نبی پاک علیہ السلام دے بارے حضرت انس بن مالک فرمان دے میں 10 سال خدمت کی تھی، میرے نبی کدی مینوں اف دا جملہ بھی نہیں بولیا، کدی میرے نال کوئی ایسا جملہ نہیں بولیا جڑا میرا دل توڑے، میرے نبی دی ایڈی پیاری زبان سی، اللہ اکبر۔ غور کرو ذرا توجہ کر دے جانا، میں جڑی بات تواڈے سامنے رکھن لگا وا، اللہ اکبر کہ سونا من مونا تو گلاں وی مٹھیاں، سونا من مونا تو گلاں وی مٹھیاں، جنہ سن نہیں آئے نا جانور دتیاں، سونا من مونا سونا من مونا، ساڈے یارو اوتھے جا کے غم مک جان گے، ساڈے جے دیوانے جادے مدینے وچ جان گے، سونے نبی دے شہر وچ سامج دمکیاں، جنہ سن نہیں آئے نا جانور دتیاں، سونا من مونا سونا من مونا۔ آؤ بات اینڈ لے کر کے جائیے، تیسری ہلاکت توڑی زبان دی گالیاں ہیں، گالیاں نہیں دینیاں، زبان اچھی استعمال کرنی ہے تے سونی استعمال کرنی ہے۔ دوسری جناب چوتھی ہلاکت سنو، چوتھی ہلاکت ہے جھوٹ بولنا، اپنی زبان نہ جھوٹ نہیں بولنا، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو مومن بندے کو اور بڑیاں غلطیاں ہو سکتیاں نے اور بڑیاں خطاواں ہو سکتیاں نے، پر میں جڑا مومن بندہ ہے وہ کدی جھوٹ نہیں بولیا کردا، مومن بندے دی زبان جھوٹی نہیں ہوندی، اللہ اکبر۔ جھوٹ بھی نہیں بولنا، پنجویں ہلاکت تیری زبان دی غیبتاں نہیں کرنیاں، غیبتاں، اللہ اکبر۔ حضور فرماندے نے اپنے مسلمان بھائیاں دی غیبت نہ کریا کرو، غیبت پتہ ہے کس چیز نو کیا جاندا ہے، کسی بھائی دی غیر موجودگی دے اندر او دے بارے کوئی انج دی گل کرنا جڑی اونوں چنگی نہ لگے، اونوں پتہ لگے تو ناراض ہو جائے، اینوں غیبت بولیا جاندا ہے۔ صحابی کہن لگا آقا جی اگر وہ عیب ہوندے چ پائے جاندے ہون تے پھر بیان کرنا جائز ہے، آپ فرماندے نے اللہ دے بندے اینوں ہی تے غیبت کیا جاندا ہے، اللہ اکبر۔ جے عیب ہے ہی کوئی نہیں پھر تے تو نظام لا دیتا ہے، اے بھی زبان دی ہلاکت ہے، غیبت کرنے والے بندے بھی جہنم دا بالن۔ حضور فرماندے نے میں گیا معراج دی رات، جہنم دا میں ایک مندر ویکھیا ہے، کچھ لوگ نے جنہاں دے تانبے دے ناخن نے تے اپنے جسم نو نوچ نوچ کے آپ ہی کھادی جا رہے نے، اللہ اکبر۔ اے غیبت کرنے والے دا انجام، غیبتاں نہ کریا کرو، نہ کریا کرو، اللہ اکبر۔ اپنے بھائیاں دیاں غیبتاں تو بعد نہیں جی آندے، مسلماناں دیاں غیبتاں تو بعد نہیں آندے، بلکہ ساڈے تے جرا پیڈی بد نصیبی بنی پئی ہے، اسی جدے پیچھے نماز پڑھنے ہاں او دیاں ہی غیبتاں شروع کر دینے ہاں، جدے پیچھے سجدے کرنے ہاں او دیاں ہی غیبتاں کر، مولویاں دیاں بڑیاں غیبتاں کرنے ہاں او دے پیچھے ہی نماز پڑھی جاندا ہے، او دے ہی توا لائی جاندا ہے۔ او اللہ دے بندے کیڑی انسانیت ہے، اگر تو دے اندر کوئی کمی ویکھ لئیے تے اونوں دس دے پرسنل دے اندر مولانا اے کمی ہے تواڈے چ نہیں ہونی چاہیے، اونوں چاہیے بہتر کر لوے، اے کیڑی گل ہے نماز پڑھ کے مولانا گھر نوں جان تے تسی پیچھے جماعت اکٹھے ہو کے بیٹھ جاؤ، مولوی فلانا ہے بے فلانا ہے۔ کئیاں بندیاں روٹین بنائی ہوئی ہے، اوے اپنیاں نمازاں دا بیڑا غرق نہ کریا کر، اپنیاں نمازاں دا اللہ اکبر تباہ نہ کریا کر، غیبتاں نہیں کرنیاں۔ پھر علماء دی غیبت یہ تے اور بھی بڑا گناہ ہے، اپنے علماء دی غیبت نہ کرو، پتہ نہیں تسی کی سمجھیا ہویا ہے، اے علماء کوئی فرشتے تے نہیں، اے بھی انسان نے۔ میں تے بلکہ کہہ رہا ہاں بھئی سانو چیک کرا لو کسی ہسپتال وچ، اسی انسان ہی ہیں، بھی تسی سمجھدے ہو بھی پتہ نہیں یہ مولوی فرشتے ہی نہیں، تسی ساڈا ٹیسٹ کروا لو، اسی بندے ہیں بھائی، تے کلو بنی آدم خطاؤن، ہر انسان خطا کار، تے ساڈے کولوں نہیں ہو سکتی، اسی بنو آدم دے وچوں نہیں، سانو کو اور مخلوق سمجھ لیا تسی۔
مولوی دی عزت ہی کوئی نہیں، جڑا بوے جناب مولوی تے جدی چڑھائی مولوی تے اے یتیم باڑ لبا پورے پاکستان ہے تانوں بھی اے دے تے جڑا مرضی آوے خیر نال میں معذرت نال کہاں گا جنوں گھروں شناختی کارڈ وکھا کے سالن لبے نا وہ مولوی تے چڑھائی کر دیندا وہ اللہ دے بندوں علماء دی عزت جے تسی مسلمان اپنے علماء دی عزت نہیں کرو گے تے کون ہندو کرے گا عزت دی علماء دی قدر نہیں جے کر دے تانوں پتہ ہی نہیں اپنے عالم دی قدر تے اہمیت تے عزت دا ہاں میں مننا ساڈے اچ کمیاں ہون گیاں بڑیاں کتائیاں انسان ہیں بھائی تے اگر کوئی ویکھ لئی تے سانوں کلے بیگ بٹھا کے دس دیو بھائی تواڈے اچ کمیاں دور کر لو میں انشاءاللہ دور کراں گے کیوں نہ کراں گے تے اے کیڑی گل ہے بھی کمی ویکھی تے پھر چنڈا لاتا پنڈ اندر بھی مولوی فلاں فلاں تیرے اپنے بیٹے کو بابا جی غلطی ہو جائے تے تو بڑے پردے پانا تے کسے دا بیٹا نہیں کسے دی اولاد نہیں ہے جنہوں پانڈ دینا پورے معاشرے تو پھر بعد نتیجہ کی نکلدا ہے لوگ اے نہیں کہندے بھی مولوی انج کیتا لوگ کہندے وہابیاں دی مسجد والا مولوی لوگ کہندے فلانے سنیاں دی مسجد والا مولوی اپنی جماعت دی بدنامی آپ کراندے ہو اپنی مسجد دی بدنامی آپ کروا لیندے ہو تسی یہ تے عام انسان دے عیب تے بندہ پردہ پائے تے اللہ تواڈے عیباں تے پردہ پا دے گا تے یہ تے عالم دین ہے اپنے علماء دی غیبتاں نہ کریا کرو انہاں دے بارے مندا نہ تانوں کی پتہ تواڈے عالم دی شان کی ہے اللہ اکبر آؤ میں تانوں دساں تواڈے عالم دی شان کی ہے انہاں قاریاں نو انہاں حافظاں نو معمولی نہ سمجھیا کرو عزت کرو انہاں دے وقار نو سمجھو اللہ اکبر تسی کہو گے کیڑی ایڈی عزت ہے 10,000 دا ساری دی تنخواہ ہے 15,000 تو ود نو دینا ہی کسے نہیں اے دی کیڑی عزت ہے اللہ اکبر 4 مہمان آ جان اے دے گھر تے چنج دی روٹی کوئی نہیں پکدی مینوں پتہ ہے تسی کی سلوک کردے جے اپنے علماء دے نال مینوں پتہ ہے میں تہاڈی گل نہیں کر رہا میں عام معاشرے دی اور میں پوری دنیا نو ایک پیغام پیا دینا وا مینوں پتہ ہے علماء دے بارے لوگاں دے کی ذہن بڑے ہوئے نے مینوں پتہ ہے علماء اللہ اکبر تھوڑیاں تنخواہاں نے علماء دیاں مگر رب ذوالجلال دی قسم ہے تیرے ملک اندر کسے دی ایڈی شان نے جنی ایک عالم دین دی شان ہے جنی ایک قرآن والے دی شان ہے جنی عزت قرآن تے جناب دین والے دی ہے تینوں کی پتہ ہے دی شان دا آ میں تینوں مندر وکھاواں مسجد اندر اذان ہو گئی ہے اللہ اکبر اذان ہوئی ہے مسجد دے اندر تے بندے نماز پڑھن واسطے آ گئے چودھری بھی آیا جے نمبردار بھی آیا جے ایم این اے بھی آیا ایم پی اے بھی آیا اللہ توفیق دیتی ہے وزیر اعظم بھی آ گیا ہے اللہ توفیق دیتی ہے ملک دا صدر بھی آ گیا ہے تے اے دے حافظ قرآن بھی آ گیا ہے اے دے دین دا عالم بھی آ گیا ہے رنگ دا پاویں کالا ہے پاویں غریب کردا ہے پاویں ماڑے کردا ہے اللہ فرماندے نے وزیر اعظم روک ذرا ٹھہر جا انتظار کر میرے حافظ نو مصلی تے آن دے جماعت پھر کرائی جائے گی نماز تیری پھر ہونی ہے پہلے انہوں آ لہن دے مصلی تے حافظ قرآن آ گیا ہے دین دا عالم آ گیا ہے جنی دیر تک دین دا عالم اللہ اکبر نہ کہے مینوں وخا عمران خان نو سجدے چ لے آ کے مینوں وخا ملک دے صدر نو سجدے چ لے آ کے اللہ تعالی نے کڈی اونچی شان دیتی ہے اوے جتھے تیرے امام دے قدم ہوندے نے اللہ تیرے اتھے سر رکھا کے تینوں پیغام دین دے پینے اے دی قدر بڑی ہے اے دی اہمیت بڑی ہے اے دی شان بڑی ہے آج مدارس دے بچیاں دی عزت نہیں جے سمجھ دے انہاں دی کیڑی عزت ہے داڑاں کھا کے پڑے ہوئے نے گھروں جاندے نے انہاں کول چاج دیاں جتیاں کوئی نہیں چاج دے کپڑے کوئی نہیں عزت تے انہاں دی ہے اینوں بند کر دیو جے اگر مسئلہ کوئی تھا ان تھوڑی جی آواز کھول دیو پہلے بڑا اچھا چل رہا ہے اللہ اکبر عزت انہاں بچیاں دی تسی سمجھ دے کوئی نہیں جے انہاں بچیاں دا مقام و مرتبہ کیے تسی سمجھ دے کوئی نہیں جے تسی سمجھ دے ہووگے عزت تے انہاں بچیاں دی جڑے گڈیاں چ پڑھن واسطے جاندے نے جنہاں نوں بساں لہن واسطے آندیاں پینٹاں شرٹاں پا کے انگلش میڈیم سکول اندر جاندے نے تسی سمجھ دے ہوگے عزت انہاں دی ہے جنہاں نوں جناب BMW چ لے آندا جاندا ہے جنہاں نوں فارچیونر لینڈ کروزر اندر سکول چھڑے جاندا ہے اللہ اکبر تیرے ملک دے وزیر اعظم دا بچہ جاندا ہوئے گا فارچیونر اندر تیرے ملک دے وزیراں مشیراں دے بچے جاندے ہون گے پڑھن واسطے BMW دی اندر کسے دا ہیلی کاپٹر تے چلا جاندا ہوئے گا میں تینوں دساں اس بچے دی شان کی ہے اللہ اکبر اوے لوکاں دے بچے دنیا دیاں سواریاں تے چل کے جاندے نے اے بچہ کروں پیر رکھدا ہی باہر تے اللہ دی رحمت دے فرشتے دے پیراں تھلے اپنے پار بچھا دیندے نے
اے شان حافظ قرآن دی اے دین والیاں دی شان ہے خدارا اپنے بچے نو دین والے پاسے لا لو او لوکاں دے بچے نکل دے کروں پڑھن واسطے تے انہاں واسطے ماپے دعاواں کردے نے اے کرو جاندے نے قرآن پڑھن والے ماپے تے کردے ہی نے سمندر دیاں مچھیاں بھی دعاواں کردیاں جے اللہ اکبر پانی اندر رہن والیاں میرے اللہ دیاں مخلوقاں بھی ادا واسطے دعاواں کردیاں نے شان قرآن والے آندا ہے عزت دین والے آندی ہے اللہ اکبر گل بنی میں تنوں سناواں اسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے اسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے نظر آسن بچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچ شان والے اللہ کی فرمان گے پروٹوکول دا صاحب دے قرآن دا حافظ قرآن دایاوے دس جنت نو لے جاوے دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی بخشاوے او جنو مرضی بخشاوے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جا آجان دے نے مدرسیاں ہی تے غریباں دے بچے پڑھ دے نے اے آ رہے غریب دا باپ اے میدان معاشر چاری غریب دا ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اچ شان والے مقام کی لبے گا اللہ کی کہیں گے آج قرآن پڑھ دا جا تے منزل چڑھ دا جا جتے آج تیری بننا سے اتھے ویکھ اج میری عطا اتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب اور دنیا تو بڑے بڑے محل ویکھے ہونے نے چودھریاں دے وڈیریاں دے ایم این اے ایم پی اے دے سیمنٹ نال بنے ہوئے بجری نال پتھر نال شیشے نال بنے ویکھے ہون گے اے محل ویکھ اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مرجان والے اچ شان والے اللہ اکبر اپنے علماء دی عزت کرنی ہے غیبت کسے دی بھی نہیں کرنی اپنے علماء دی بھی غیبت نہیں کرنی غیبتاں تو بعد آجو بڑا برا اللہ فرماندے نے جڑا بندہ غیبت کسے دی کردہ ہے انجیے جی میں اپنے مردہ پائی دا گوشت کھا رہا ہوئے ایک گل یاد رکھو محدثین نے لکھے ہے جڑا علماء دی غیبت کرے علماء دا گوشت زہر علود ہوئے گا اس بندے واسطے وہ بندہ برباد ہو گیا جنہیں اپنے علماء دی غیبت کی تھی غیبتاں تو بعد آؤ تے چھٹی جڑی توڑی زبان دی ہلاکت ہے میں گل سنا کے مقابیاں اپنیاں جملیاں تے اللہ اکبر چھٹی زبان دی ہلاکت ہے چگلیاں کرنا چگلی پتہ ہے کنوں کیا جاندہ ہے ایندے کول بیٹھا تے او دیاں گلاں سن لیاں پھر دوسرے کول گیا تے او دیاں بیان کرن لگ پیا اے دے کول آندا میں تیرا وہاں او دے کول آندا میں تیرا وہاں منافق بن گیا حضور فرماندے نے بعض بندے دو چہریاں والے ہوندے نے اللہ دے نبی ایک بندے دے دو چہرے فرمایا او دے کول ہور چہرہ لے کے جاندا ہے اے دے کول ہور چہرہ لے کے جاندا ہے کئیاں دی عادت بنی ہوندی ہے سن کے انہاں دیاں گلاں دوسرے تک پہنچا دینا پھر اوندیاں سن کے ادھر پہنچا دینا لڑائیاں پوانا اللہ اکبر اے میرے اللہ نو بڑا برا لگدا ہے انسان تے جان دے ہو شیطان نو اپنا چیلا بہتا چنگا لگدا جے جڑا چگلیاں کر کے لڑائیاں پواندا ہے نبی پاک فرماندے نے شیطان پانی اُتے تخت لا لیندا ہے اوتھے بیٹھ جاندا ہے تے اپنے چیلیاں نو پوچھدا ہے اج کی کیتا جے کیڑی گمراہی پھیلائی جے کوئی کچھ کہندا ہے کوئی کچھ کہندا ہے ایک ماڑا جہا ہوندا چیلا سائڈ تے کھڑا اوئے تو آ گے تو دس کی کیتا ہے آندا جی میں چھوٹا جہا کام کیتا کی کیتا ہی آندا میں میاں بیوی دے درمیان جھگڑا کرا کے آیا
کیویں جھگڑا کرایا آندا او دے کول گیا وا اودوں او دے خامن دے خلاف گلاں کیتیاں نے تے او دے خامن کول گیا او دی بیوی دے خلاف گلاں کیتیاں نے گلاں کر کے پھر او دی زبان وچوں کچھ نکلیاں او میں او دے کول پہنچا دتیاں او دیاں او دے کول پہنچا دتیاں گل طلاق تک پہنچ گئی گل لڑائیاں تک پہنچ گئی بندے مرن تک پہنچ گئی تے شیطان اٹھ کے اپنے تخت تو اونوں کہندا تو میرے قریب آ میرے سینے لگ ساریاں تو چنگا کام تو کر کے آیا ہے تو چنگا کام کر کے اوے جڑا بندہ چگل خور ہے او شیطان دا بڑا بڑا چیلا ہے اللہ اکبر تے اللہ دے تے ناراض نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے نال جا رہا سی تے حضور دو قبراں دے کولوں گزر ہویا حضور فرماندے نے انہاں دونوں قبراں دے اندر اج انہاں عذاب ہوندا پیا ہے عذاب قبر اندر بندے گرفتار نے اوے بیلیا ہاتھ بن کے انتجا پیا کرنا وا ایسے کما تو بعد آ جا قبر اندر کتے پھڑیا نہ جائیں اپنی قبر دے اندر کتے عذاب دا تینوں جناب مستحق نہ بڑھا دیتا جائے اوے قبر ایسا تنہائیاں دا گھر ہے جتے تیری امی تیرے نال نہیں ہونا تیرے ابو تیرے نال نہیں ہونا کسے نہیں چھڑانا کسے تیری بات نہیں لینی تیرے جمن والیا تینوں مٹی چ نپ کے آ جانا ہے لہذا اپنی اوقات وچ رہیا کر اپنی اوقات نہ بھولیا کر حضور فرماندے نے انہاں نوں جناب عذاب پتہ ہے صحابہ کیوں ہو رہا ہے اللہ دے نبی کیوں ہو رہا ہے فرمایا اے سمجھدے سن اے گناہ بڑے چھوٹے چھوٹے نے پر حقیقت وچ وڈے سن اللہ دے نبی گناہ کی سی فرمایا ایک بندہ اپنی طہارت دا خیال نہیں سی رکھدا یعنی اپنے پیشاب دے قطرات تو بچیا نہیں سی کردا تے دوسرا بندہ چگلیاں بڑیاں کریا کردا سی او دی سن کے اگے سنایا کردا سی قبر اندر رنو عذاب دتا جا رہا عذاب او اللہ دے بندیا اپنی اوقات وچ رہ تے اپنی جناب قبر نو نہ بھلایا کر اللہ اکبر بول انج دے بول کے تیری قبر چنگی بن جائے لو پھر گل مکا دے میں نہ جملیاں تے اللہ اکبر میں تے کہہ رہا پوری دنیا نو ایک پیغام دے رہا فکر دا ایک پیغام دے رہا اپنی قبر نو اچھا بنان دا اللہ اکبر حضرات محترم میں نہ او بندیا قبر نہ بھلاویں بندیا قبر نہ بھلاویں ویچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا بندیا قبر نہ بھلاویں ویچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے ڈنگ مار مارے اونا تینوں بڑا تڑفانا بندیا قبر نہ بھلاویں ویچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے باپ تے مائی نہ کوئی بہن نہ بھائی نہ کوئی دوست بیلی جنہیں آ کے چھڑانا بندیا قبر نہ بھلاویں ویچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما فقیرانہ ایس کہا دیا اے بھائی مسجد دے حوالے نال بھائی کہہ رہے ہیں کہ مسجد تواڈے سامنے زیر تعمیر ہے ایدی ویرنگ دے واسطے کچھ ضرورت ہے تواڈے پیسیاں دی اللہ پاک تانوں جزائے خیر دے گا اللہ دے گھر نال تعاون کرنا انج ہی ہے جویں بندہ جنت تے حصہ پا لے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو جنت دے باغاں کول گزرو نا تے جنتی میوے حاصل کریا کرو فرمایا محبوب جنت دے باغ کیڑے میوے کیڑے فرمایا جنت دے باغ اللہ دے گھر مسجداں نے اوتھے بیٹھ کے اللہ دا ذکر کرنا ہے جنت دے میوے نے پتہ لگا اے جنت دا حصہ ہے تے جن نے ایتھے حصہ پا لیا اوندا کتے حصہ پیا بل ہن بول دے تو نا دے اجے بولو کتے حصہ پیا تے جیدا جنت تے حصہ پیا جائے گا کتے ہن تہاڈی مرضی ہے تعاون کر کے جائے جے اللہ تانوں جزائے خیر
میں بڑے پڑھنے سن سپیکر میں پڑھا نہیں دے منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچھیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے یار یارا تو خفا نہیں ہو سکدے کتے وکھرے نہ دیرا نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے دے سارے کر لے قبول وفاداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے موڈیاں تے چاغار دے وچ جس پہنچایا موڈیاں تے چاغار دے وچ جس پہنچایا اذہما فی الغار خدا خود فرمایا اذہما فی الغار خدا خود فرمایا پردے قرآن والے سچے ایمان والے پردے قرآن والے سچے ایمان والے ویکھو تے صحیح تابعداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے دشمن شیخین دا روضہ پاک تے جاندا نہیں دشمن صدیق دا دشمن فاروق دا روضہ پاک تے جاندا نہیں پتہ کیوں نہیں جاندا کیونکہ اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں آ میں وخاواں تینو تیبہ لی جاواں تینو آ میں وخاواں تینو تیبہ لی جاواں تینو آ میں وخاواں تینو تیبہ لی جاواں تینو اج بھی تو ویکھ پیرے داری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچھیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے پڑھے ہے آج میں پوری نعت پڑھی مارا مدنی پھنس گیا پھر آ جائے گا کوئی ٹینشن الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا الہ العالمین اسی بڑے گناہگاراں خطاکاراں سیاکاراں اللہ تیری رحمت دے امیدوار مولا سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سونے جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما اے شاخا جتنے مسلمان ساڈے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے اللہ اپنی رحمت نال سارے دیاں قبرانوں جنت دا بغیچہ بڑھا اللہ جتنے مسلمان بیمار نے ہسپتال اندر کراندر میری مجلس اندر عورتاں نے مرد نے بچے نے بوڑھے نے اللہ اپنی رحمت نال سارے انو شفا عطا فرما اللہ سونیا جتنے مسلمان مقروض نے قرض ادا کرن دی توفیق عطا فرما اللہ تینوں تیری کبریائی دا واسطہ ہے اللہ جتنے مسلمان بے اولاد نے اللہ سارے انو نیک نرینہ صالح اولاد نصیب فرما اللہ جنہاں دیتی ہے انہاں دی اولاد تابعدار بنا اللہ جنہاں دے والدین فوت ہو گئے نے صبر جمیل عطا فرما اللہ میرے والدین فوت ہو چکے نے رب ارحمہما کما ربیانی صغیرہ رب ارحمہما کما ربیانی صغیرہ یا اللہ تو مہربانی فرما دے
یا اللہ تو ساڈے حال تے رحم فرما دے اللہ ویخ تیرے بندے نہ لات اگے نہ منات اگے نہ عزا اگے نہ حبل اگے اے تیرے سامنے چوڑیاں پھیلا کے سر چکا کے بیٹھے نے اللہ دنیا آخرت دے خزانے نال مالا مال کر دے یا اللہ میرے پائیاں دی محنتاں قبول فرما اج دا پروگرام ساڈے واسطے ذریعہ نجات بنا دے اللہ میری ماواں بہناں سن رہی ہون گیاں اللہ انہاں دے دلاں دی نیک حاجات نو پوریا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.